مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں، مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں، کملی والا آیا تے بہاراں مل گئیاں۔ جی میں محبت نال اچھی پڑھنا ہے، ایویں تسی سبحان اللہ بھی اچھی محبت نال کہنا۔ ذرا ایک باری محبت نال کہو سبحان اللہ۔ کہ مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں، کملی والا آیا تے بہاراں مل گئیاں، کملی والا آیا تے بہاراں مل گئیاں۔ آؤ رل ذکر حبیب کریے، آؤ رل ذکر حبیب کریے، اپنا بلندی تے نصیب کریے، اپنا بلندی تے نصیب کریے۔ او جنت وچ جان لئی ایراواں مل گئیاں، او جنت وچ جان لئی ایراواں مل گئیاں، کملی والا آیا تے بہاراں مل گئیاں۔ او مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں، مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں، کملی والا آیا تے بہاراں مل گئیاں۔ اور بڑا ہی پیارا جملہ ہے، سن کے تے مل کے سبحان اللہ پڑھنا ہے۔ ابو بکر عمر دی او شان ویکھ لو، ابو بکر عمر دی او شان ویکھ لو، جنتاں چ انہاں دا مقام ویکھ لو۔ ابو بکر عمر دی او شان ویکھ لو، جنتاں چ انہاں دا مقام ویکھ لو، جنتاں چ انہاں دا مقام ویکھ لو۔ آقا دے او سجے کھبے تھاواں مل گئیاں۔ لگدا تسی ذوق نہیں رکھ دے، اچھی سبحان اللہ پڑھو گے تے میں انشاءاللہ اس سے ذوق نال پڑھاں گا۔ ذرا کوئی محفل دا ماحول بناؤ، تسی چپ چپ بیٹھے ہو، لگدا تانوں کسے پھڑ کے بہائے ہیں، اچھی محبت رکھ دیو نا ماشاءاللہ۔ جڑا جڑا محبت رکھ دے ذرا اچھی کہیں سبحان اللہ۔ ہن اسی طرح سبحان اللہ پڑھنی ہے جویں آپ پہلی بار کڈی تے میں انشاءاللہ اس سے ذوق نال پڑھاں گا تے تسی سبحان اللہ مل کے پڑھنی ہے۔ کہ چمکدا مکھڑا تے زلفاں کالیاں، چمکدا مکھڑا تے زلفاں کالیاں، دس دیاں نشان اے تاں پیاریاں، چمکدا مکھڑا تے زلفاں، اچھی پڑھو، چمکدا مکھڑا تے زلفاں کالیاں، دس دیاں نشان اے تاں پیاریاں، چمکدا مکھڑا تے زلفاں کالیاں، دس دیاں نشان اے تاں پیاریاں، دس دیاں نشان اے تاں پیاریاں۔ اور دیکھ لو کائنات چ نظراں پھیر کے، دیکھ لو کائنات چ نظراں پھیر کے، دیکھ لو کائنات چ نظراں پھیر کے، نہیں پایا شان نوری ناریاں، نہیں پایا شان نوری ناریاں،
چمکدا مکھڑا تے زلفاں کالیاں دس دیاں نشان ایتاں پیاریاں اور موسیٰ دی معراج ہوئی طور تے موسیٰ دی معراج ہوئی طور تے موسیٰ دی معراج ہوئی طور تے سونے نو رب کو لواجا ماریاں سونے نو رب کو لواجا ماریاں دس دیاں نشان ایتاں پیاریاں چمکدا مکھڑا تے زلفاں کالیاں دس دیاں نشان ایتاں پیاریاں ذرا مل کے کہہ دے سبحان اللہ ہون پھر میں انشاءاللہ محبت نال دوسری نعت پیش کراں گا تے تسی ایویں سبحان اللہ پڑھنا اچھی دا مینوں پتہ لگے بھی تسی سنن واسطے بیٹھے ہو ذرا محفل دا ماحول بناؤ تاکہ تہاڈا بھی ایمان تازہ رہے نبی کا لب پر ذکر جو ہے مثال آیا کمال آیا نبی کا لب پر ذکر جو ہے مثال آیا کمال آیا وہ ہجر طیبہ میں یاد بن کر وہ ہجر طیبہ میں یاد بن کر خیال آیا کمال آیا اور شاعر نے کیسا جملہ بولا ہے آپ توجہ دیں گے تو انشاءاللہ آپ کو سمجھ آئے گی غرور حوروں کا توڑ ڈالا لگا کے ماتھے پہ تل کالا غرور حوروں کا توڑ ڈالا لگا کے ماتھے پہ تل کالا وہ کالے رنگ کا غلام تیرا وہ کالے رنگ کا غلام تیرا بلال آیا کمال آیا وہ کالے رنگ کا وہ کالے رنگ کا غلام تیرا وہ کالے رنگ کا غلام تیرا بلال آیا کمال آیا عمر کی جرت پہ جاؤں قربان کہ آج بھی کافر ہے ان سے لرزا حضرات شاعر نے کیسا جملہ بولا ہے عمر چاہے اس دور کا ہو یا اس دور کا آج بھی کافر اس سے کے نام سے ڈرتے ہیں نا ڈرتے ہیں کافر ان کے نام سے تو شاعر نے یہی جملے کا بنا کے واضح کیا ہے توجہ فرمانی ہے عمر کی جرت پہ جاؤں قربان کہ آج بھی کافر ہے ان سے لرزا عمر کے آنے سے کفر پر جو عمر کے آنے سے کفر پر جو زوال آیا کمال آیا عمر کے آنے سے کفر
پر جو عمر کے آنے سے کفر پر جو زوال آیا کمال آیا نبی کا لب پر